کیتی وتوہا دے چہرے والیا سونیا اللہ دی بارگاہ دے اندر ایک آنسو دی قیمت کی ہے اگر سمجھ آ جائے اپنے مالک دا پیار اپنے نال سمجھ آ جائے تے محبت نال جواب دیا جائے میرے آقا نے فرمایا صحابہ جیڑا بندہ اللہ دے ڈر دے نال اپنی اکھ دے وچوں ایک آنسو کٹے گا قیامت والے دن اللہ حشر دیاں صفاں دے وچوں بندیاں نو وکھرا کرے گا فرمائے گا تسی وکھرے ہو جاؤ فرشتے عرض کرن گے یا اللہ اے بندے کون نے اللہ فرمائے گا یہ عام بندے نہیں یہ وہ بندے نے جڑے میرے ڈر دے نال میرے خوف دے نال میرے پیار دے اندر روندے رہنے یا اللہ انہاں نو جنت دے گا گناہ معاف کرے گا اللہ فرمائے گا گناہ بھی معاف نے جنت بھی ملے گی پر آج انہاں دا انعام وکھرا ہے یا اللہ کیڑا انعام ہے اللہ فرمائے گا آج انہاں سارے آنو میں اپنا ڈائریکٹ دیدار عطا کراں گا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لئن شکرتم لأزیدنکم ان اللہ وملائکتہ یصلون علی النبی يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليه اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دی اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد اللہ کریم دا لکھ لکھ شکر ہے کہ جس نے زندگی دے اندر اے بابرکت اور عظیم و شان اے یوم یعنی عید الفطر دا اے دن عطا فرمایا آج شکر دا دن نے اللہ دی بارگاہ دے اندر آج شکریہ ادا کرن دا دن نے اللہ نے قرآن پاک دے اندر فرمایا میرا شکر ادا کرو لَأَزِيدَنَّكُمْ تاکہ میں تو انو زیادہ عطا کراں تسی میرا شکر ادا کرو اور تاکہ میں تو انو زیادہ عطا کراں وَلَئِن كَفَرْتُمْ فرمایا کفر نہ کرو میری نعمت لے کے کفر نہ کرو آکڑو نہ فرمایا صرف میرا شکر ادا کرو تسی میرا شکر ادا کر دے جاؤ گے میں تواڈیاں نسلاں نو قیامت دی صبح تک نوازدا جاواں گا حضرات دی وقار اے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما باپ بھی صحابی ہے تے بیٹا بھی صحابی ہے عید والے دن آپ نے کوئی کپڑا نواں نہیں پایا تو اسی طرح ہی آپ بازار میں چل دے جا رہے ہیں چل دیاں نا جناب حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما آپ نے کسی نے آکیا اتنے بڑے صحابی دا پتر ہیں اتنے بڑے آدمی دا بیٹا ہے وقت دے خلیفے دا پتر ہے تے آج تو نواں کپڑا ہی کوئی نہیں پایا تے فرمایا گل سنو جے اوئی میرے تو ناراض ہو گئے تے میرا نواں کپڑا کس کم دا ہے تے جے مالک راضی ہو جائے تے نویں کپڑے دی اوقات کوئی نہیں رہ جاتے اچھی طرح سارے کہہ دیا کرو سبحان اللہ حضرات تو آپ نے فرمایا جدوں میرا رب میرے تے راضی ہو گیا نا تو پھر نویں کپڑے دیو تھے اوقات کوئی نہیں رہ گئی نویں کپڑے دیو تھے اوقات کوئی نہیں رہ گئی ایمانداری دے نال دسو حضرت عیسیٰ علیہ السلام دی قوم واسطے
اگر آسمانہ تو پکیا پکایا کھانا اتر آوے تے او اونا دے پچھلیاں واسطے بھی عید بن جائے او دن تے اونا دے اگلیاں واسطے بھی عید بن جائے تے خدا دی قسم تے امت محمدیہ تے اگر خدا راضی ہو کے رمضان دے روزے قبول فرما کے تے اللہ اپنا راضی نامہ اگر اس امت نو عطا فرما دے تے اس تو بڑھ کے اس امت واسطے کوئی اعزاز نہیں ہو سکتا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جناب والی فرماندے نے کہ عید دا دن ہوئے تے میں مسجد وال جا رہے ہیں تے میرا دل کیتا کہ میں جناب فاروق اعظم نو نال لیندا جاواں۔ جناب والی آپ فرماندے نے جڑے بلے میں فاروق اعظم دے دروازے تے دستک دیتی ہے اندروں یہ آواز آئی کون ہے؟ کیا حضور میں ابو ہریرہ آیا؟ آپ نے فرمایا کدھر آئے ہیں؟ عرض کی تھی حضور مسجد وال جانے اور نماز وال عیدگاہ وال چلیے۔ آندے نے جناب فاروق اعظم روندے باہر آ رہے نے، آپ دی داڑھی مبارک جڑی اتھروਆਂ دے نال تارے، آپ دی داڑھی جڑی آنسواں دے نال بھری ہوئی ہے۔ میں عرض کی تھی حضور اج تے عید دا دن نے، اج تے خوشی دا دن نے، اج تے او دے انعام دا دن نے، تسی رو کیوں رہے ہو؟ تسی پریشان کیوں ہو؟ فرمایا مینوں اے تے ذرا دس اج عید دا دیاڑا کدے واسطے؟ حضور جدے روزے قبول ہو گئے۔ فرمایا پھر عمر نو تے نہیں پتا او دے روزے قبول ہوئے کہ نہیں ہوئے۔ فرمایا اج عید تے او بندہ کرے او جدیاں عبادتاں تے ریاضتاں تے نمازاں جدی سحری و افطاری اللہ نے قبول فرما لئی ہے۔ عید تے میں تو روزے دار واسطے میں، عید ہر بندے واسطے نہیں ہوتی، عید تے او دے واسطے میں بیلیو کہ جنہیں روزے رکھے تو پھر میرے اللہ نے دے روزے قبول فرما لیں۔ لیکن سانوں دی بارگاہ دے اندر یہی یقین ہے نا کہ وہ بڑا مہربان ہے اور وہ اپنے بندیاں تے مہربانی فرمان والا ہے۔ ساڈے روزے، ساڈیاں عبادتاں، ساڈیاں ریاضتاں وہ دے قابل تے نہیں، لیکن وہ اتنا رحیم ہے کہ اگر بندہ ایک باری وہ دی بارگاہ دے اندر سر جھکا دوے تو اللہ کریم اپنے حبیب دا صدقہ انہاں دی اس سر جھکائے نو قبول فرما لیتا ہے۔ ذرا اچھی سارے کہہ دو ذرا سارے سبحان اللہ۔ بنی اسرائیل دے اندر اسی شکر ادا اللہ دا نہیں کر دے۔ میں یہ بات عرض کر رہا، ایک بندہ سی پہاڑی دی چوٹی تے جا کے بیٹھ گیا تے اللہ اللہ کردیاں رہنا، اللہ اللہ کردیاں رہنا۔ تے انہوں کسی نے پوچھیا کہ تُوں کوئی ہاتھ نال کوئی کمائیں گا بھی کچھ کریں گا بھی؟ تے انہیں کہا نہیں، میں صرف وہ دی عبادت کروں گا، میرا اللہ منو اپنی عطا دے وچوں منو ضرور عطا کرے گا۔ انہیں کہا میں تو صرف بے کے وہ دی عبادت کروں گا اور منو یقین ہے کہ منو خالی نہیں موڑے گا۔ اجی انہیں اتنی گل سوچی ہے کہ جناب والی اللہ کریم نے ایک بندے دی ڈیوٹی لا دیتی۔ اللہ نے فرمایا اپنے نیک ولی دی، نیک بندے دی میرے رب نے ڈیوٹی لا دیتی۔ فرمایا جاؤ تیری ڈیوٹی ہے انہوں صبح بھی کھانا پہنچانا، انہوں شام نو بھی کھانا پہنچانا اور ایدی ہر ضرورت نو پورا کرنا۔ فرمایا جاؤ ذرا تسی اس بندے دی جنابے والی جڑے ویلے ڈیوٹی لگی ہے انہیں صبح بھی جانا، انہیں شام بھی جانا۔ ایک دن بندہ لیٹ ہو گیا، جڑے ویلے جنابے والی لیٹ ہویا وہ عبادت گزار، وہ تہجد گزار، وہ اللہ اللہ کرنے والا جڑا ہے انہیں جنابے والی اپنے مسلے نو چھوڑیا، اپنے عبادت خانے نو انہیں جنابے والی چھوڑیا، چھوڑ کے پہاڑی تو تھلے آ گیا۔ جڑے بلے پہاڑی تو تھلے آیا لوگاں کو منگنا
شروع کیتا جڑے ویلے لوگاں کول منگنا شروع کیتا کسے دا بوا کھڑکا اج مینوں پیاس لگی ہے اج مینوں بھوک لگی ہے اج اے معاملہ ہے انہوں روٹیاں کٹھیاں ہو گئیاں 4 روٹیاں انہوں کٹھیاں ہوئیاں لیکن انہیں تو وعدہ کیتا سی کہ میں صرف عبادت کرانگا عطا مینوں میرا اللہ کرے گا لیکن ایک دن دی روٹی لیٹ ہوئی تو عبادت چھڑ کے لوگاں کولوں منگنا شروع کر دیتا اللہ نے کتے دی ڈیوٹی لا دیتی فرمائے دے پیچھے ہو میں نظر وہ جڑے ویلے پیچھے ہویا نا تو کتے تو ڈر کے انہیں ایک روٹی بھی دیتی کتے تو ڈر کے دوسری روٹی بھی دیتی تو جڑے ویلے تیسری روٹی دیتی نا تو کتے نو کہن لگا تو رجدہ نہیں ہو بڑا بے صبر ہے کتے نے انج آسمانہ والتیان کیتا تے آکھے آج ذرا بولن دی طاقت نہیں ہو دیندہ آج ذرا بولن دی طاقت نہیں عطا کردہ اللہ نے بولن دی طاقت عطا فرمائی تے کتا بول کے کہن لگا او انسان غور کر بے صبرہ تو ہے کہ بے صبرہ میں ہاں تو نے ایک دن عطا نہیں کیتا تے تو لوگاں دے بوئے کھڑکانے شروع کر دیتے نے ایک ٹائم جنابے والی انہیں عطا نہیں کیتا تے تو لوگاں دے دروازے کھڑکانے شروع کر دیتے نے ایک گناہ او میرا ماں پیو ویکھے ایتے دیوے دیس نکالا لکھ گناہ او میرا اللہ ویکھے او پھر بھی بخشن والا اللہ دی بندہ جنہوں دی ذات دے نال تعلق جوڑ لوے تو پھر جڑیا رہنا چاہیے بزرگ جانتے نے حضرت ذوالنون مشری رحمت اللہ تعالی علیہ آپ بڑے آپ دا واقعہ اور حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ دیکھ ساتھی حضرت نجیب الدین متوکل رحمت اللہ تعالی علیہ آپ بالکل درویش سن گھر دے اندر کدی کوئی چیز نہیں سی ہے کوئی چیز کھان واسطے نہیں سی تے عید دا دن ہوئے تے مہمان کٹھے ہی آ گئے جدے کول ایک نو کھوان واسطے نہیں سی او دے گھر ٹک لگ گیا مہمانہ دا تے آپ پریشان نہیں ہوئے بس آپ نے 2 نفل پڑھے تے مکان دی چھت ٹر گئے آکھیا گل سن اے میں نہیں آندے تو ہی کر لینے ایک بار ذرا سارے ذوق میں فرما دو سبحان اللہ جنابی والی آپ فرمان لگے میں نہیں آندے مہمان جڑا اللہ دی رحمت ہے یا اللہ یا تیری رحمت جڑی ہے میرے والائی ہے اے میں نہیں تو ہی پیجی ہے میری اللہ تو میرے حالات جاننے میرے کل تے پانی دا ایک قطرہ بھی نہیں کمان واسطے ایک نوالا بھی نہیں یا اللہ میرا مالک بھی تو ہی ہے میرا خالق بھی تو ہی ہے میرا رازق بھی تو ہی ہے الہ بھی تو ہی ہے رب العالمین بھی تو ہی ہے جے انہوں میرے دروازے تے توڑے تے دا بندو بست بھی تو ہی فرما دے آپ فرما دے میں خدا دی قسم میں چھت تے مسلح ڈا کے سر سجدے وچ رکھیا ہاتھ پھینکا پیچھے آواز آئی نجیب الدین متوکل ذرا سر سجدے چوئی اٹھا فرما دے نے جڑے بلے میں سر سجدے چوئی اٹھایا تے میرے مسلح دے سامنے ایک طباق بھی آئے ہوئے ہے جدی اندر کھانے ہی کھانے نے جدی اندر نعمتہ ہی نعمتہ نے جدی اندر خدا دیا جناب والی نعمتہ نے آپ فرما دے میں اللہ دا شکر ادا کیتا میں کیا میری اللہ میرے تے اتنی مہربانی فرمائی اتنا احسان فرمائی ہاتھ سے غیبی چوئی آواز آئی او نجیب الدین
तवक्कल, तू मेरे ते तवक्कल करके बैठा रहा है, तू मेरी जात ते लो ला के बैठा रहा है, तू मेरे ते नजर रख के बैठा रहा है। मैं क़यामत तक आने वाले वास्ते ऐलान पिया करना, और जरा मेरी जात ते तवक्कल करके बैठ जाएगा, जे मैं ईसा दी कौम नू पकिया पकाया खाना दे सकना, तुसी ते उज मुहम्मद दे नौकर तुहानू क्यों नहीं दे। या रसूल अल्लाह उच्चा आख्या जो मोहब्बत दे नाल हज़रात तो जनाबी वाली मैं बात अर्ज कर रहा हूं, अल्लाह ने फरमाया तू मेरी जात दे नाल, जरा उच्ची कह दे, मेरी जात दे नाल ताल्लुक जोड़ के तू बैठा रहे हैं, ते अगर तू आज मेरी जात दे नाल तेरा ताल्लुक जुड़िया रहा है, तू मैनू नहीं छड्या, मैं तेनू नहीं छड्डांगा। तू मेरे ते नजर लाई रखी है, मेरी कुदरत की निगाह तेरे ते रही है। तो अज दा दिन सानू बहुत सारे पैगाम देता कि अज दा दिन इस पैगाम देता है कि किसी गरीब नू, किसी माड़े नू, किसी यतीम नू अपनी ईद की खुशियां दे विच शामिल करने का नाम ईद है। ईद की खाली नमाज पढ़ के चले जान का नाम ईद नहीं, ईद की खुशियां दे विच दूसरे नू शामिल करने का नाम ईद है। मेरे आका की ये तालीम है। हुजूर मेराज तो वापस तशरीफ ले आए ना, तो मेरे आका मक्का पाक के बाजार जा रहे सन, एक औरत सिर ते समान लद के ना अगे अगे पे जाती सी, तो कदम डोल गए, समान डिगा, तो मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दौड़े। इनू बड़े तवज्जो नाल इस जुमले नू सुनना है, ये मेरे आका दा पैगाम है। सरकार दौड़े तो मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने जाके ना अपने मोढे तो काली कंबली ला के उस औरत के सिर दे उत्ते दे दिते। ऐ मैं पैगाम देना चाहना, सिर ते चादर देने तो पहले मेरे आका ने उसकी जात नहीं पूछी, सिर नहीं जुबान हिला के जरा एक बार फरमा दो सारे, ओदी बिरादरी नहीं पूछी। असी तो बिरादरी नू नवाजन दे आदी है ना, तो मुसलमान भी हाँ, और असी अपने सपोर्टर नू नवाजन दे आदी हाँ, तो मुसलमान भी हाँ। असी तो अपने उस बंदे नू नवाजन दे आदी हाँ जेड़ा साडे काम आवे, लेकिन आका दी ते तालीम नहीं। मेरे आका ने उन्हें नहीं पूछा तेरी बिरादरी केड़ी है, तेरा मजहब केड़ा है, तेरा मसलक केड़ा है, ओदे सिर तो चादर उतरी, मेरे मुस्तफा ने चादर उतार के जनाबे वाली जड़े मेरे ओदे सिर ते चादर दी है, अगो बोल के कह लगी गरीबां दे सिरां ते चादरा देने वाले तू कौन है? गरीबां दे सिरां ते यतीमां दे सिर कजन वाले तू कौन है? ते खड़ी दा ताजदार मियां मोहम्मद बख्श साहब रहमतुल्लाह ताला अलैह आप बोले फरमाते ने, ओ महबूब ए हबीब रब्बाना हशरदा आप यतीम यतीमा ताई एते हाथ शेरी ते दरदा। मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने जड़े वेले सरकार ने उहदे सिर ते चादर दी, मेरे आका ने फरमाया तू कौन है? अरब की आका मैं यहूदी दी नुकरानी आ, ते मैं भी यहूदाना, मेरी तबीयत खराब है, मैं ओदा सामान ले जानी आ, मेरा सिर चकरा गया, मैं जमीन ते डिगी आ, सामान बिखर गया है, ए बददुआ दे मुखड़े वाले आ सोने मैनू यकीन है ओ मैनू बड़ा मारेगा, हिसाब भी लवेगा ते समान भी लवेगा, चिड़का वखरियां देगा, मारेगा वखरा। मेरे आका
تشریف لے آؤ گے تو آپ دا حسن ویکھے گا پھر نقصان یاد نہیں رہ جائے گا محمد دا مکھڑا ہی ویکھدا رہ جائے گا صلی اللہ علیہ وسلم مختصر کرنا میرے آقا دے نال چلے پھر یاد کران لگا مشرق نہیں پوچھیا برادری نہیں پوچھی مذہب نہیں پوچھیا لیکن اسی تے نام دے مسلمان رہ گئے میرے آقا نے فرمایا چل جلدی جلدی انہیں ایک دروازے تے دستک دیتی یہودی باہر آیا تو انہیں بڑا کھور کے ویکھیا کہنے لگا میرا سامان کتھے ہی انہیں کہا میرے وال نہ ویکھ اج لے کے کڈا سونا نال آئی کریم آقا دا چہرہ ویکھ کے کہنے لگا یہودی ہو کے بھی میرے آقا دا چہرہ ویکھ کے تے بول اٹھیا تے کہنے لگا سونیا تسی تے میرے دروازے تے تسی تے میرے دروازے تے میرے آقا فرمایا میں تیرے نال زیادہ گلاں نہیں کرن آیا اے کی لگ دیا گونگے نوجوان میں دعوت نہیں دین لگا اتنا بڑا جملہ میرے آقا نے فرمایا کی لگ دیا آندہ جی نکرانی ہے سرکار نے فرمایا خاموش اے نکرانی بعد چیتی پہلے ہوئے فرمایا نکرانی بعد چے فرمایا تی پہلے وے جنابی والی میرے آقا نے فرمایا میں تینوں کہنا آیا اینو مارینا اینو چھڑکینا او دے وال بیک کے کہنے لگا کلمہ پڑھائی ہے وہ ساکھیا نہیں میں کلمہ نہیں پڑھیا تو یہودی دیاں چیخاں نکل گئیاں میرے آقا نے فرمایا کی ہے رویا کیوں ہے وہ ساکھیا واہ سونیا جنہ منیا بھی نہیں اونا دے ذمہ چک کے آگیا تے جڑے من کے بیٹھے نے اونا دا کی جنابی والی میرے آقا نے فرمایا اینو مارینا اینو چھڑکینا میرے آقا نے فرمایا جتنا نقصان ہویا ہے او دے پیسے تینوں میں دے دینا انہیں کیا نانا سونیا پیسے نہیں چاہی دے بس 2 منٹ آپ دا ٹائم چاہی دے میرے آقا نے فرمایا میں اتھیاں ادارہ قمر الاسلام میں چاہ کے عید الفطر دا خطبہ سماعت فرمان والے ہو میرے آقا دے غلاموں یہودی اندر گیا اپنی کتاب لے کے آیا جڑے میرے کتاب لے کے آیا ایک باری کتاب ویکھ دے پھر آقا دا چہرہ ویکھ دے پھر کتاب ویکھ دے آقا دے ہاتھ ویکھ دے پھر کتاب ویکھ دے کملی والے دے قدم ویکھ دے میرے آقا نے فرمایا او یہودیا کی ویکھنا ہے اس جملے نو میرے آقا دا غلام بڑی محبت دے نال سنے گا کہنے لگا سونیا ذرا اے فرماؤ رات معراج تو آئے ہو رات معراج تو آئے ہو رات معراج تو آئے ہو میرے آقا نے فرمایا او یہودیاں تینوں کیویں پتہ لگے میں معراج تو آیا انہیں کیا میں یہودی ضرور ہاں ساڈی کتاب وچ لکھیا ہویا ہے آخری نبی دی یہ شان ہوے گی راتی معراج کرے گا دنے لوڈیاں دے پار ونڈائے گا راتی معراج کرے گا دنے لوڈیاں دے پار ونڈائے گا ودوہا دے مکھڑے والیا اے لکھیا ہویا ہے ساڑھی کتاب دے اندر تو میرے کریم آقا علیہ السلام نے فرمایا گل سن بس لمیاں چوڑیاں گلہ نہیں میں تینوں ایک کہن آیا اینو ماری اچھی بولو ذرا یار اینو ماری اینو چھڑکی نا ادھروں میرے آقا تشریف لائے کہ اینو واپس آن لگے نا تے اے ویکھو اسلام کنج پھیلے ہیں ڈنڈے نال نہیں پھیلیا اسلام میرے آقا دے کردار دے نال پھیلیا حضور واپس تشریف لے آن لگے تو یہودی پیچھے ٹور پیا جڑے ویلے یہودی پیچھے چلے نا بڑی محبت دے نال سننا تو میرے کریم آقا نے پیچھے حضور فرماندے نے جتنا میں اگے ویکھنا نا اتنا ہی میں پیچھے ویکھنا یعنی سمجھ نہیں آئی میرے آقا دی حدیث پاک کے حضور نو پیچھے مڑ کے ویکھن دی محتاجی نہیں اللہ نے شان عطا فرمائی ہے کہ سرکار چل گئے سیدھا جان کے میرے آقا اگے بھی دیکھ رہا ہوں گے پچھلے حالات بھی دیکھ رہا ہوں
जेड़े वेले जनाबे वाली मेरे करीम आका आउन लगे, यहूदी भी मेरे आका दे पीछे टुर पिया। सरकार ने फरमाया यहूदिया तू किधर ते यहूदी आंदा वही आ बले वही जनल, वही आ बले वही जनल, कहीं सोच दिल में कमी नहीं, वो लगा के आग चले गए, लगी हुई है बुझी नहीं। मेरे आका ने फरमाया ओ यहूदिया तू किधर जा रहे हैं? अर्ज की सोने जिधर आप जा रहे हो मैं भी उधर जा रहा। मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया तू मेरे पीछे क्यों आ रहे हैं? अर्ज की आका आप दा इखलाक वेख के, आप दा किरदार वेख के, आप दी चाल वेख के, आप दा हुस्न जमाल वेख के मेरा दिल कीता मैं भी कलमा पढ़ लवा। मेरे करीम आका कलमा पढ़ान लगे। ओ जेड़ी औरत आका नू लैके आई सी ओ भजी भजी आई, उन्हें आके यहूदी नू धक्का मारिया। मेरे करीम आका ने फरमाया बीबी नू धक्का क्यों मारिया? कह लगी वाह सोनिया ए की करन लगा? फरमाया मैं कलमा पढ़ान लगा, ए पढ़न लगा, मैं सुनान लगा, ए सुनन लगे। अर्ज की सोनिया ए किवें हो सकदा लाके आप नू मैं आवा ते नंबर पहला ला जावे। आका लैके आप नू मैं आवा ते नंबर पहला ए ले जावे। वदुहा दे मुखड़े वाले इंज नहीं होंदा। हजूर ने फरमाया लड़ तू भी ना ते लड़ तू भी ना, दोवें कट्ठे खलो जाओ। मैं तोड़न नहीं आया, रब नाल टुटियां नू मैं जोड़न वास्ते आया। मेरे आका ने कलमा पढ़ाया दोवां नू और कलमा पढ़ा के उम्मत नू एक पैगाम दिता कि हमेशा डंडे सोटे दे नाल किसे नू इस्लाम दी तबलीग ना करना, किसे नू मेरा पैगाम ना देना। लेकिन अफसोस दे नाल एक जुमला मैं कहन लगा कि जिथे शरीयत ने थोड़ा जे सख्ती करन दा हुक्म दिता है, शायद मैं बड़ी माफी तो बाद जुमला कहन लगा कि इस मजमे च शायद मैं शरीयत दे उस अमल ते अमल करने वाले 5 बंदे भी ना उठा सका। कि मेरे आका ने फरमाया जदों बच्चा 7 साल का हो जाए तो उन्हें नमाज का कहना शुरू करो, फिर 10 साल का हो जाए तो उहदे ते सख्ती करके नमाज पढ़ाओ। बोलो जरा की करके, पूछा जरा बोलो की करके। अज प्यो नूं असां वेख्या पुत्र काम नहीं करता तो उन्होंने घरों कढ़दियां ते वेख्या, ओदी सोसाइटी नहीं ठीक तो उन्होंने घरों ते कढ़दियां वेख्या, ओदी बहनी नहीं ठीक लेकिन उन्होंने घरों कढ़दियां ते झिड़कदियां वेख्या। प्यो दा आखा ना मन्ने, चाचे दा ना मन्ने ते जनाबे वाली उन्होंने घरों कढ़दियां वेख्या। कोई ऐसा अब्बा भी है कि जिन्हें अपनी औलाद नूं इस वास्ते डंडा उहदे चुकिया होवे कि तू अज मेरे रब दा ते मेरे आका दा आखा नहीं मन्निया। मेरे आका ने फरमाया सी नमाज मेरी अखां दी ठंडक के नहीं। मुसलमान के अंदर एक जुर्रत और एक गैरत ईमानी खत्म हो गई। वो अपने मफादात वास्ते ते अपनी औलाद नूं घरों भी कढ़ देगा, उन्होंने जायदाद तो भी याद कर देगा, सारा कुछ कर लेगा। लेकिन जिथे नबी पाक ने फरमाया कि इत्थे औलाद ते सख्ती करनी है, उथे आके बिल्कुल खामोश हो जाएगा। कहेगा नहीं ये तो कोई गल नहीं है, मौलवियां दी बनाईयां गल्लां ने, ये तो फिर आउणगियां कबरां ते मुड़ पैणगियां खबरां, फिर पता लगेगा कि गल्लां मौलवियां दियां सन या अल्लाह दा कुरान सी या मदीने वाले दा फरमान सी। तो दोस्तान अजीज आओ, नमाज़े ईद उल फितर दा वक्त हो चुकिया, चंद मिनट बाकी ने। मैं सिर्फ आखिरी बात एक पैगाम के तौर पर देवांगा कि रमजान शरीफ के अंदर असी अल्लाह की बारगाह के अंदर अल्लाह ने तौफीक दी, दोस्त नमाज़ा भी पढ़ते रहे, नमाज तरावी भी पढ़ते रहे, सहरी भी की, इफ्तारी भी की, सबर भी किया, इबादत भी की, सखावत भी की। लेकिन एक बात जरूर अर्ज करा, क्या वो जदों रमजान शरीफ गुजर जाए तो फिर वो मालिक सुनता नहीं या अता नहीं करता? या सानू किधरे किसी ने दसिया कि किधरे कुरान और हदीस आया कि
کہ صرف عبادت رمضان شریف وچ کرنی ہے 11 مہینے جو مرضی کرتے رہو 11 مہینے اسی منگن لگے تے اودے کولوں کدی ساہ نہیں لیا لیکن وہ بارگاہ وچ جھکن لگے اسی یہ معاملات کیوں کرنے آؤ دوستان عزیز ایک دن سرکار صحابہ کے مجمع میں تشریف فرما سن میرے آقا نے فرمایا صحابہ اگر بندے دی اکھ وچوں اللہ دے عشق دے وچ اور خوف الہی دے نال اگر کوئی ایک اتھرو نکل آوے تو تسی کی سمجھ دے ہو اللہ اس ایک آنسو دا بدلہ بندے نو کی دوے گا تو صحابہ نے عرض کی تھی آقا اللہ انہوں جنت عطا فرمائے گا ایک باری ذرا سارے پیار نال فرما دو سبحان اللہ اپنے رب دی عطا تے بندے نو منہ سجا کے نہیں سجا کے کہنا چاہیے سبحان اللہ میرے آقا نے فرمایا کی کرے گا آقا اللہ جنت عطا کرے گا حضور نے فرمایا بالکل ٹھیک ہے پر اے اللہ دی قیمت نہیں دے اللہ صرف جنت قیمت نہیں دے گا آقا اللہ پھر ساری زندگی دے گناہ معاف کر دے گا فرمایا گل ٹھیک ہے پر اے بھی ایک کتھرو دی قیمت نہیں دے ایک آنسو دے بارے میرے آقا نے فرمایا جدہ ایک کتھرو نکلیا تو جناب والی صحابہ نے عرض کی تھی آقا اللہ کی بارگاہ دے اندر خوف الہی دے نال جیڑا بندہ ایک کتھرو اپنی آنکھ وچوں کڈے گا اللہ انہوں جنت بھی دے گا فرمایا صحابہ بالکل دے گا لیکن ایک آنسو دی قیمت نہیں دے آقا اللہ ساری زندگی دے گناہ بھی معاف کرے گا فرمایا بالکل کرے گا لیکن ایک آنسو دی قیمت نہیں دے عرض کی دیوتوہا دے چہرے والیا سونیا اللہ دی بارگاہ دے اندر ایک آنسو دی قیمت کی ہے اگر سمجھ آ جائے اپنے مالک دا پیار اپنے نال سمجھ آ جائے تو محبت نال جواب دیا جائے میرے آقا نے فرمایا صحابہ جیڑا بندہ اللہ دے ڈر دے نال اپنی اکھ دے وچوں ایک آنسو کٹے گا قیامت والے دن اللہ حشر دیاں صفاں دے وچوں بندیاں نو وکھرا کرے گا فرمائے گا تسی وکھرے ہو جاؤ فرشتے عرض کرن گے یا اللہ اے بندے کون نے اللہ فرمائے گا یہ عام بندے نہیں یہ وہ بندے نے جڑے میرے ڈر دے نال میرے خوف دے نال میرے پیار دے اندر روندے رہنے یا اللہ انہاں نو جنت دے گا گناہ معاف کرے گا اللہ فرمائے گا گناہ بھی معاف نے جنت بھی ملے گی پر آج انہاں دا انعام وکھرا ہے یا اللہ کیڑا انعام ہے اللہ فرمائے گا آج انہاں ساریاں نو میں اپنا ڈائریکٹ دیدار عطا کراں گا انہاں ساریاں نو میں اپنا ڈائریکٹ اپنا دیدار عطا کراں گا جدی اکھ وچوں ایک آنسو باہر آیا اللہ دے خوف دے نال انہوں تے میرا رب اپنا دیدار پہ عطا کردا ہے تے جنہ دی ساری زندگی خوف الہی چ روندیاں گزر گئی تو دوستان عزیز آؤ میرے دوستو اج دا پیغام لے کے کہ ایک دوسرے دے نال محبت بانٹ کے ایک دوسرے دا احساس کر کے اور آئندہ اج عہد دا دن ہے کہ یا اللہ سے عہد کر رہے ہیں کہ میرے اللہ اب تیرے محبوب دا صدقہ جو کچھ بھی ہے جتنا سی رمضان دے اندر دیگر معاملات دے اندر عبادت دے اندر مصروف رہے یا اللہ تیرے نال وعدہ کرنے تو توفیق عطا فرما اپنا فضل فرما اسی طرح سانو پوری زندگی اپنی بارگاہ دے اندر جھکائی رکھیں اللہ ساڑھے سارے اندہ آمین نصر ہوئے جو پڑھیا سنیا اللہ دیتے عمل بھی توفیق عطا فرمائے